ساڈے کھوہ اتے آ، تیری خیر ہووے۔ ساڈے حال ونڈا، تیری خیر ہووے۔ السلام علیکم، میں تہاڈا اپنا ویر پنجابی شاعر معظم علی معظم۔ جناب، موبائل دا رزلٹ کوئی نہیں، اس وجہ توں میں لائیو نہ سو آ رہیا۔ تے دوستاں دیاں بڑیاں فرمائشاں آندیاں پیاں، ریکویسٹاں نا، تسی لائیو کیوں نہیں آ رہے؟ اسی جناب لائیو آندے آں، صرف ایہہ مسئلہ نہیں۔ ہور سناؤ، خیریت سے، طبیعت ٹھیک ہے؟ تے جی، ویلکم ہو گئے جناب، ویلکم۔ ست بسم اللہ تے جی آیاں نوں۔ پھسے پئے آں پکیاں فصلاں وچ، مڈھوں سجن نکال ای کوئی نہیں۔ اسے وجہ توں سہ ڈنگ گزر گن، کیتی معظم کال ای کوئی نہیں۔ تے اللہ دتی کیریاں نوں جیہدی یار مثال ای کوئی نہیں۔ ویہلے ہو کے ملن جناب نوں آساں، ہن ملن والا حال ای کوئی نہیں۔ ویلکم جناب، ویلکم۔ تیری خیر ہووے۔ ساڈے حال تیری خیر۔ ویہلے ہو کے ملن جناب نوں آساں، ملن جناب نوں آساں۔ ہن ملن والا حال ای کوئی نہیں۔ ساڈے لڑن دی ڈھل آئی ہر لگدے، وت پرت کے رسن نہ دتا۔ دوواں گھراں نوں معظم پھوڑی وتے، سچ کسے نوں دسن نہ دتا۔ تے دکھاں درداں وچ اسی چور ہو گئے، پریشانیاں ہسن نہ دتا۔ او ساڈی نبھ گئی زندگی روسیاں وچ، سانوں ملک وسن نہ دتا۔ ویلکم جناب، ویلکم۔ ست بسم اللہ تے جی آیاں نوں۔ جناب، جیہڑے دوست آ رہے نا میرے چینل تے، میرے چینل نوں سبسکرائب کر لین، کمنٹ کر لین، مہربانی، شکریہ، سلامت رہو، آباد رہو۔ تینوں اپنا سمجھ کے دل دتا ہا، توں وی سجن سنبھال نہ سگیو۔ میرے دل دے خالی کوٹھے وچ ڈیوا پیار دا بال نہ سگیو۔ تے 6 مہینے گزرے روندیاں دھوندیاں، کر پورا سال نہ سگیو۔ رلے معظم دے توں کھا پی کے، کر سجن حلال نہ سگیو۔ رلے معظم دے توں کھا پی کے، کر سجن حلال نہ سگیو۔ جی ویلکم جناب، welcome, welcome ہے جناب۔ وساکھ چ پکیاں فصلاں وچ مینوں کنک وڈھاون یاد اے۔ مہربانی جناب۔ وساکھ وچ پکیاں فصلاں وچ مینوں کنک وڈھاون یاد اے۔ جدوں ٹائم دوپہراں دا بھتا، جدوں ہونا ٹائم دوپہراں دا بھتا توں لے آون یاد اے۔ تے جدوں ساری کنک وڈھی ونجنی، مینوں ستھر جڑاون یاد اے۔ سب چھکنے معظم لیراں دے، گڈا سر تے چاون یاد اے۔ سب چھکنے معظم لیراں دے، گڈا سر تے چاون یاد اے۔ جناب، محبتاں دا شکریہ جناب، مہربانی، مہربانی جناب۔ تے دوہڑا جناب لکھیا ہے، دو بیلی ہن، دو بیلی۔ میرے یار موبائل دا رزلٹ کوئی نہیں، میں جس توں پکھا لایا ہے تہاڈے نال، پکھے نال کیمرہ کیتا ہویا ہے۔ فرنٹ دا رزلٹ نہیں، بیک the result ہے۔ میرا کم آ دسنا۔ تے دو بیلی ہوندن جناب، آپس چ لڑ پوندن۔ لڑیاں جناب پھٹ ویندن۔ پھٹیاں او ہک پیا آہدا ہے، دکھ جیہو جیہے آون زندگی وچ، ہک دوئے نوں دسنے ہی کوئی نہیں۔ تنہائی دے نال نبھا لینی، کسے نال تاں ہسنے کوئی نہیں۔ تے اس جگ دی کوڑی پریاں وچ میں معظم رسنے ہی کوئی نہیں۔ بھٹ گھتنا ایہو جہے سانگے نوں، جدا رل کے وسنے ہی کوئی نہیں۔ جناب دی نذر دوہڑا ہے۔ بس ساڈے لڑن دی ڈھل آئی ہر لگدے، وت پرت کے رسن نہ دتا۔ دوواں گھراں نوں معظم پھوڑی وتے، سچ کسے نوں دسن نہ دتا۔ تے دکھاں درداں وچ اسی چور ہو گئے، پریشانیاں ہسن نہ دتا۔ ساڈی نبھ گئی زندگی روسیاں وچ، سن ملکے وسن نہ دتا۔ جناب، جیہڑے میرے دوست آ رہے ہن، میرے چینل تے سبسکرائب کر لینو، لائک کر لینو۔ نیکسٹ ٹائم جناب دے ناں دیاں ویڈیو بن کے چڑھسن میرے چینل تے، نو ٹینشن۔ میرے جناب، ایک ہور نویں خوشخبری، میرے انہاں دو تناں دناں وچ چار گانے ریکارڈ ہو گئے۔ چار گانے ریکارڈ ہوئے، سنگیت سٹوڈیو توں ہونے، سنگیت سٹوڈیو توں، ٹھیک ہے۔ تے میں اپنے ٹک ٹاک تے وی لا رہیا، میرا ٹک ٹاک اکاؤنٹ ہے جناب، میرا ٹک ٹاک اکاؤنٹ ہے پنجابی شاعر معظم علی معظم 326 جی۔ جناب، ٹک ٹاک تے وی آ محبتاں ونڈاؤ، محبتاں دا شکریہ ہوسی۔ تے اچھے اچھے کمنٹ کیتے کرو۔ نکے ہوندیاں دا میرا بیلی ایں، دس کیویں تیرا پیار بھلاواں۔ دکھ سکھ دی آ کے سننا ہاں، ہن کس نوں یار سناواں۔ تے میں کھاندی رات وچھوڑیاں دی، اے گل تین کیویں سمجھاواں۔ سر رکھ کے تیریاں قدماں تے، شالا معظم میں مر جاواں۔ جدوں نکے نکے ہاسے، ونج بہندے ہاسے توتاں دی سگھنی چھاں تے۔ رلے کھیڈدیاں کھیڈدیاں سہہ ونجنا ہک دوئے دی سجنا بانہہ تے۔ تے مینوں اجے تھوڑی یاد ہے او پیار کہانی، جیہڑی لکھی آئی معظم ہاں تے، گل گل تے تیرا ناں آ ویندا ہے، انج چڑھیا یار زبان تے۔ توں بھل گیا ہوسیں، مینوں اجے تھوڑی یاد ہے۔ جناب، میرے چینل نوں سبسکرائب وی کر لو میرے دوستو، لائک we کر لو، تہاڈی بڑی مہربانی ہوسی، شکریہ۔ توں تاں بھل گیا ہوسیں، مینوں اجے تھوڑی یاد ہے، ہاسے نکیاں لا دے یار ہے۔ توں تاں بھل گیا ہوسیں، مینوں اجے تھوڑی یاد ہے، ہاسے نکیاں لا دے یار ہے۔ اللہ جاندا ہے تیریاں عذراں دا، مینوں چڑھدا روز بخار ہے۔ تے تین لبھ پن لگدے مرضیاں دے، تائیوں چھڈے یاد وچکار ہے۔ او تیرا ہو کے معظم مر ویسی، اگاں کوئی نہ کرسی پیار ہے۔ جناب دی محبتاں دا شکریہ ہوسی۔ اللہ تہانوں سلامت رکھے، آباد رکھے۔ میرے چینل نوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، اگے شیئر وی کیتا کرو۔ میتھوں پھٹ کے غیر دے سانگے وچ نہ کدی کامیاب توں ہوسیں۔ او جدوں سکھ تے چین کھڑا بس، او ساری زندگی امن نوں لوسیں۔ تے تیرا ٹردیاں سر چکرا ویسی۔ نہ پیراں تے یار کھلوسیں، تینوں ہک دے معظم یاد آسی، بھائی لمیاں کر کے روسیں۔ میرے دوستو، میرے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، مہربانی ہوسی۔ اگے شیئر وی کرو۔ میں ہن جیہو جیہا میرے کیمرے the result ہے، انشاءاللہ میں لائیو تے ہوندا رہساں۔ کیمرے the result جیہو جیہا وی ہویا نا، لائیو تے اس تہاڈے نال گپ شپ لساں، دکھ درد ونڈیساں ہک دوجے دے۔ پھیرا وطن تے پا، تیری خیر ہووے، ساڈے حال ونڈا، تیری خیر ہووے۔ گانے جناب نویں نویں جیہڑے آئے نا، کمال ہو گئے، کمال گانے ہن نویں میرے۔ بڑا اچھا انداز، اچھی گل، نویں نویں خیال۔ پہلے گانے دے بول ہے، سرگودھیا تیری خیر ہووے، میرے حال ونڈا تیری خیر ہووے، چن ورگے سوہنے مکھڑے دا دیدار کرا تیری خیر ہووے۔ ویکھو کیس بول ہے، ہیں؟ اے جناب میرے سنگیت سٹوڈیو تے آنے گانے۔ اوہدے پچھے کملا زمانہ ہویا ودا۔ دل سوہنے ڈھول دیوانہ ہویا ودا اے۔ اوہدے پچھے کملا۔